السلام علیکم ناظرین، پروگرام میں خوش آمدید۔ تاڑی نہیں مارنی؟ یار نہیں یار، تاڑی نہیں مارنی اج۔ انٹرو اج کل کوئی؟ او یار انٹرو پتہ کی گل آ، میں تینوں صحیح دساں، ایہہ جیہڑا سیلاب والا نظام ہویا پیا نا، ہاں جی۔ ایہہ استاد جی ٹی وی تے بیٹھو نا ہر چینل تے، اوہ ویکھ ویکھ کے نا تے طبیعت ہور دی ہور ہو جاندی اے، صحیح تینوں دساں۔ تے دوسری گل ایہہ ہے کہ اسی جنا کچھ کر سکدے ساں، اسی کر رہے آں، لیکن ایہہ ہے کہ اوہ توں کہہ رہیا سی نا مینوں کہ استاد جی لوکی کہہ رہے نیں کہ جی سیلاب تے تسی کچھ نہیں کر رہے، تے اوہ فیر گل ہوئی ہے کہ یار ساڈا فارمیٹ ایداں دا، باقی اسی اپنے طور تے جنا اسی کر سکدے آں یا جنا اسی اوہناں واسطے کچھ کر سکدے آں، اوہ اسی کیتا وا۔ تسی وی کرو، سارے ودھ چڑھ کے کرو، اسی وی کر رہے آں۔ تے سب توں وڈی گل ایہہ ہے کہ یار ویسے میں تینوں اک گل دساں کہ اوہی حساب آ کہ ہر 2 سال، 3 سال بعد، کس ٹائم سال بعد ای، کس ٹائم 5 سال بعد ایہہ سیلاب آؤندا وی، یعنی کنی واری اسی اپنیاں زندگیاں چ ویکھ لیا۔ ہاں۔ ایہدا کوئی حل نہیں ہو سکدا کہ کوئی ڈیم یا کوئی ایسا سسٹم یا بند والا ایسا سسٹم کہ ایہہ ایڈا نقصان نہ ہووے؟ یعنی اک تیاری جیہڑا بندہ کردا اپنے واسطے، ہاں جی۔ جداں لائک کوئی چیز آ کہ جی بارش اگر ہوندی آ تے بارش واسطے جی اسی ایہہ تیاری کر رہے آں، اگر طوفان آؤندا تے ایہہ تے جس طرح جاپان دے وچ زلزلہ آیا سی نا جدوں، ہاں جی۔ جاپان دے وچ زلزلہ آیا سی تے اس توں بعد، کیونکہ اوتھے بہت زیادہ زلزلے ہوندے نیں، اوہناں نے اپنی تیاری اس طرح دی اج وی کیتی اے۔ اوہناں دیاں بلڈنگاں جیہڑیاں نیں نا، بلڈنگاں، فرید صاحب، اوہ کوئی کافی زیادہ جے لف کے وی سدھیاں ہو جاندیاں نیں، یعنی بلڈنگاں دا اوہ ٹیکنیک، ہاں، اوہناں نے ایسی مٹیریل ایسا اوہ لاؤندے نیں کہ اوہ تیاری ہے نا اوہناں دی کیتی۔ ہاں جی، پہلے توں تیار نیں۔ تیار مطلب اوہناں نے کیتا کہ یار سانوں ایہہ آفت آؤندی ہے ساڈے اکثر، تے اوہ بلڈنگاں کنیاں کنیاں لف کے تے فیر سدھیاں ہو جاندیاں نیں، یعنی اوہ ایسیاں فلیکسیبل ٹائپ نظام اوہناں نے بنایا۔ اپنے ولوں کوشش اوہ کردے نیں۔ کوشش کر رہے نیں۔ اچھا، کوشش ایہدے چ وی ہوئی آ، جیہڑے پہلے سیلاب آؤندے رہے نیں نا، اوہ بڑے ہی خطرناک، اوہ چ زیادہ جاناں جاندیاں سی۔ ایہہ اہتمام کیتا، انتظام کیتا حکومتاں نے پچھلیاں نے، اس توں بعد ایہہ گھٹدا گھٹدا، لیکن استاد جی پانی اینا آ جاندا وا کہ اوہ مجبوری بن جاندی اے اوہ سیلاب جیہڑا نا۔ یار فیر ڈیم بنان، سارا اوتھے اکٹھا کرن۔ ڈیم فیصل صاحب، ایہہ بڑے وڈے پروجیکٹ نیں، ایہدے تے مطلب او یار کنے پروجیکٹ نیں، 20 سال ہو گئے سانوں سندے، کالا باغ ڈیم نہیں بنن ڈیا یار۔ فیصل بھائی، میں سمجھدا کہ آفت نالوں زیادہ مس مینجمنٹ زیادہ۔ بالکل، مس مینجمنٹ۔ نہیں یار، ہو سکدا وا، چلو اوہدا کوئی ایسا سلسلہ کچھ کر سکدے نیں، کی نہیں اج کل دنیا تے ہوندا؟ سارا کچھ۔ سب کچھ ہو سکدا، سب کچھ ہو سکدا۔ میرے وس چ ہووے نا، میں کوئی ایسی مشین ایجاد کراں کہ انج کر کے اوہ مشین پانی نوں لاؤ تے اوہ سارا پانی برف بن جائے، اوہ تباہی نہ رکے، اوتھے ہی ہو جاوے۔ ویکھ کے قسمے رونا آن ڈیا۔ واہ۔ شاہ جی، جینوئن گل اے، اپنی اک احساسات۔ اوہدی برف تے سن لا پہلے۔ یعنی کہ انج کر کے میں پانی لاواں تے ساری برف بن جاوے۔ توں ویسے ہی بندے تیر تور کے باہر نکلدے، اوہ وی نہ نکلن، اوہ جم جان۔ اندر جم کے مر جان۔ توں ویسے ہی دوسری گل ایہہ آ کہ پانی تے رڑھ کے کسے پاسے نکل جو، برف اوتھے پتھر بن جائے۔ پتھر بن جائے۔ توڑ توڑ مر جاؤ برف نوں۔ شاہ جی، اک ہور میں دودھ سوڈے بناؤ، اوہدے نال جو مرضی کرو، ٹھنڈی بس کر دے، بس کر دے۔ چپ کر جا۔ استاد جی، اک میسج تسی دینا۔ کی؟ کہ جیہڑے لوک سیاسی بحث کرن ڈئے نیں آپس دے وچ، اوہ ایہہ بحث چھڈن تے اوہ سیلاب زدگان دی مدد کرن۔ جا رہے نیں یار، ساڈا فارمیٹ نہیں ہیگا۔ ہاں۔ لوکی بور، اوہ لوکی کہندے ہون گے، بس اینی کو گل کرنی سی۔ لوکی کہندے ہون گے، یار باقی سارے چینل تے ایہی کچھ ہی اسی ویکھنے آں، تسی وی ایسے چکر چ شروع ہو گئے۔ ہاں۔ اسی نہیں کردے تے فیر لوکی کہندے آ، تسی سیلاب زدگان تے گل نہیں کر رہے کوئی، تسی فلاں تے گل نہیں کر رہے کوئی۔ تے جے کریے تے فیر کہندے نیں، او یار، ایہہ سارے اسی ہور چینل تے ویکھی دا، تسی وی ایسے پاسے لگ گئے۔ کدھر جائیے، سمجھ نہیں آ رہی۔ خیر، بہرحال ایہہ کہنا سی کہ اللہ پاک اوہناں دی مدد فرمائے۔ آمین۔ سارے کرو، لیکن وچ اک ہور کم پے رہیا۔ کی؟ ایہہ فیک بن گئے نیں گیڑے باز، جعل سازی نظام نا، پیجز بن گئے نیں کہ ایتھے امداد دیو، ایہہ نمبر نیں، ایہہ سارا کچھ آ۔ اوہناں دا وی پتہ نہیں لگن ڈیا بئی اوہ کی چکر آ۔ تے کتھے صحیح آ کہ نہیں؟ ہن کی کرے بندہ فیر؟ یا تے فیر کوئی سانوں کوئی اتھینٹک پتہ لگے بئی ایہہ وا جی ادارہ۔ لیا توں مینوں دے نا، میں پہنچا داں گا اتھینٹک۔ 30 روپے میں اوہناں دا کی کراں؟ مینوں دے، مینوں دے یار۔ یار، اوہ 99 99 تے میسج کرو، تہاڈا آپ ہی چل جائے گا اکاؤنٹ چوں۔ آہو، اوہ میسج کرو یار۔ مرضی کرو۔ ہاں، صحیح۔ نہیں، گل ایہہ وی صحیح اے کہ یار، ایہہ وی سمجھ نہیں نا لگن ڈئی۔ استاد جی، اوتھے مہنگائی کنی ہو گئی جی۔ اوہ ٹاٹ جیہڑے سی، اوہ شاپر، اوہ 500 روپے دا ملدا سی۔ یار، ٹینٹ نہیں، ٹینٹ۔ ہاں جی۔ ٹینٹ۔ عارضی خیمے۔ 4000 روپے دا سی، 10 توں 15,000 روپے دا ہویا پیا۔ سیلاب دی وجہ توں۔ موجاں لگیاں پئیاں نیں۔ اوئے ہوئے۔ سگوں مطلب کہ اوہنوں ریلیف دین دی بجائے اوہ الٹا کم کر رہے آ۔ مانگتے ہو جو سب سے ہمارے لیے، وہ تو ہوتا ہے سب کچھ تمہارے لیے۔ پانی، بجلی نہیں، نہ سوئی گیس ہے، حکمرانوں نے کیا کیا نظارے دیے۔ واہ، واہ۔ کیا بات! بھائی نے اج شرٹ بڑی پیاری پائی۔ Thank you یار۔ اوہ تینوں نہیں کہیا بھراوا۔ بہرحال، چلو، اج کسوٹی کھیلدے بھا جی۔ صحیح گل، کسوٹی کھیڈو استاد جی۔ کسوٹی کھیلدے۔ اچھا، کھیڈ لو، کسوٹی کھیڈ لو۔ کسوٹی کھیڈدے آں۔ پہلاں ایہدا مسئلہ اک سن لوو۔ کیہدا مسئلہ بھئی؟ یار، کوئی مسئلہ نہیں، کسوٹی کھیڈدے آں۔ کسوٹی کھیڈی۔ ساڈے ملک دے وچ پتہ لگ جائے نا کہ کل قیامت آ تے اج مصلے وی مہنگے ہو جانے۔ فیصل صاحب، تسیں غصہ نہ کریو۔ میں کیوں نہ کریا کراں غصہ؟ یار، غصہ تاں نہ کریا کرو، سیلاب فنڈ لئی جیہڑے تہانوں اوہ لوکاں نے چندہ اللہ دا شکر، اللہ دا شکر ہے یار، میں بہت کچھ کر لیا۔ شرٹاں لئیاں نیں، نویاں پینٹاں شرٹاں لے کے۔ اللہ نہ کرے اس طرح دا وقت آوے۔ مینوں ایہہ دسو بھئی بندہ لبھنا وا کہ جانور لبھنا؟ بس ایہہ بندہ ای لبھنا وا، جانور بندہ لبھنا وا؟ نہیں، جانور لبھنا۔ اوہنوں لبھا لو کچھ۔ جانور میرا، بندہ تہاڈا۔ بعد چ جانور والا اوہدے نال کھیڈ لاں گے۔ لو جی ناظرین، بندہ لبھنا تسیں۔ نالے وچ وچ مینوں سبزیاں وی لبھائی یار، ایہہ جانور۔ اوہ تیرے نال میرا علیحدہ کھاتہ چل رہیا۔ ایہناں نے بندہ لبھنا۔ کسوٹی دا کھاتہ چل رہیا۔ اچھا، ایہناں نے بندہ لبھنا، ٹھہر جا۔ ویسے بندہ تہانوں لبھا ہیگا اجے تک کوئی؟ لبھا وا۔ سواد دا؟ نہیں۔ لے یار، کہ میں ایسا بندہ لبھاؤنا ای ایہناں نوں کہ یاد ای کرن گے۔ میں بندہ لبھوں گا۔ ٹھیک آ؟ آہو۔ توں لبھ لینا۔ اچھا۔ میں لبھ لینا، میں لبھ لینا وا۔ کس طرح، ادھے تے کہ سارے؟ نہیں، نہیں، بھائی نے ایدھر ہیومن سائیڈ اسیں لبھنی آ، وائلڈ لائف ایہناں نے لبھنی۔ ڈن ہو گیا۔ تسیں ایہہ دوواں نے؟ ہاں جی۔ تے 10-10 تے بہت زیادہ نیں۔ نہ، ایہہ نہ کرو تسیں۔ او بھائی، 10-10 بہت زیادہ نیں، سوال بہت زیادہ نیں۔ 7-7 ایہناں نوں دے دیو، 7-7۔ 3-3 سانوں دے دیو۔ بہت نیں۔ ہیں؟ 7-7 آپاں کر بہت نیں یار، تسیں 15 کر لو دوویں۔ ہاں۔ بلکہ 15 وی بہت نیں یار، اوہ تاں بندے یار، کی ہو گیا؟ 15 سوال کوئی بہتے نیں؟ چلو 15 سوال، چلو، اوکے۔ 15 چ دوواں نے 15 چ لبھنا بھائی۔ اوکے جی۔ 7 کو دے دیو، ضائع ای۔ پنج ساڈے آ۔ پنج ایہناں دے۔ نہیں، نہیں۔ ساڈے نال خراب ای ہونا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، تسیں کر لو۔ چلو جی۔ پہلوں ای کر لیو۔ 20 سوال۔ 10-10 کر لو دوویں۔ ٹھیک۔ نہیں، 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 اوہناں نوں 10 نہیں، اوہناں نوں فیر 12-8 کر لو۔ نہیں، 15-5 بہت فرق ہے۔ 12-8۔ یار، اوہناں نوں تسیں نہ 12-8 کر لو۔ اوہناں نوں کڈھ دیو تسیں فیر۔ 12-8۔ 12-8 دا مسالہ وی بندا، چلو۔ ہاں، 12-8 کرو۔ آہو، 4-4 ساڈے۔ نہیں، نہیں یار، اوہناں نے خراب کرنا وا۔ خرابی آ۔ تسیں 15 بھا جی کرو، 15 تک۔ چلو، 15-5۔ 15 تہانوں دے دینے جے نہ لبھا بندہ۔ اگے توں 16 دے کے دیکھ لئی۔ چلو جی، 1، 2، 3، سٹارٹ۔ فنونِ لطیفہ نال تعلق ہے؟ اوئے، پچھ لیا، شکر آ۔ پہلاں ای۔ سب توں پہلاں۔ نہ مرد پچھیا، نہ عورت۔ چلو دس دیو تسیں۔ نہیں، ہن تے بڑا تسیں کہہ رہے دس دیو۔ پنج اوہناں دے نیں نا، اوہ تسیں۔ چلو جی، یار تیرے کول فنونِ لطیفہ توں علاوہ کچھ نہیں؟ تینوں کتے سکونِ لطیفہ نہیں آؤندا؟ پچھ لو ہن اگلا، اگلا پچھ لو ہن، بڑے شی والا۔ کنفرم کر لو۔ چلو جی، ہاں جی، فنونِ لطیفہ نال تعلق ہے جی، اک ہو گیا۔ پچھ لے توں وی کوئی۔ زندہ؟ زندہ جی، دو ہو گئے۔ زندہ۔ مریا تے نہیں؟ نہیں، تن ہو گئے۔ دو ہو گئے تہاڈے سوال۔ تن رہ گئے نیں۔ دھیان نال۔ مرد اے؟ ہاں جی، چار ہو گئے۔ سیاست نال تعلق؟ نہیں، پنج ہو گئے۔ یار، بس ختم۔ بس اوہناں دا ختم ہو گیا۔ اچھا جی۔ پنج ہو گئے۔ کھلاڑی اے؟ نہیں، چھ ہو گئے۔ یار، تسیں بس کر۔ فیر روک لا نا اوہناں نوں۔ 14 اوہناں دے رہ گئے۔ چھ ہو گئے۔ ایدھر ویکھو بھائی نے، اینا بیوقوف آ، اک ریڑھ تے بلڈوزر نیوٹرل کر کے کھلارتا ایہنے۔ سوال نہ ہن پچھیں۔ چھ ہو گئے اوہناں دے پورے، میرے۔ سوال نہ پچھیں۔ چلو جی، چھ۔ سوال بھائی نے ایہہ ہے کہ پاکستان نال تعلق؟ ہاں جی، ست ہو گئے۔ لاہور دا؟ لاہور دا؟ نہیں بھائی، کوئی سوال نہیں، اودھر بین آ تسیں۔ اوکے جی، ست ہو گئے جی۔ میرے وی کہہ۔ نہیں۔ کامیڈین؟ نہیں، نو ہو گئے۔ فلم سٹار وی نہیں تے ڈرامہ آرٹسٹ؟ ہاں جی، 10 ہو گئے۔ اوکے۔ پنج رہ گئے۔ ٹی وی یا سٹیج؟ زندہ ہے، عمر دا پچھدے، 50 سال توں تھلے ہے کہ 40 سال توں عمر زیادہ؟ ہاں جی، 11 ہو گئے۔ پی ٹی وی دے اداکار سی، پی ٹی وی دور والے؟ ایہہ کی گل ہوئی بھلا؟ ہاں، تے پی ٹی وی تے ہزار بندے نے کم کیتا۔ تے تسیں اوہناں چوں دس دیو بھئی ہے کہ نہیں۔ ہاں جی، اوہناں چوں۔ 12 ہو گئے۔ کوئی شو وی ہوسٹ کیتا اوہناں نے؟ 13 ہو گئے۔ نہیں بھائی۔ 13 ہو گئے۔ سٹیج وی کیتا؟ دو رہ گئے۔ اچھا، ایہہ ڈرامہ سیریل جیہڑے لگدے نیں، اوہناں دے وچ اوہ بھرپور، مطلب کہ اوہناں دا کم زیادہ اوہ آ۔ یار، ایہہ کیہڑا سوال اے؟ مطلب ایہہ کیہڑا سوال آ؟ فلم سیکشن ہور آ اک، ٹی وی ڈرامے سیریلاں چ جیہڑے آندے اوہ ہور۔ اچھا، چلو جی۔ 14۔ 14 ہو گئے۔ ہاں جی۔ جواب، ہاں جی۔ ٹی وی سیریلاں والا بھائی۔ 14 ہو گئے۔ نھیرا اجالا چ وی آیا۔ دساں؟ 14 ہو گئے۔ کبھی خان ہی۔ اچھا۔ یا سہیل احمد اے یا۔ یار، کبھی خان صاحب نہیں، اوہ فلماں چ وی کم کردے رہے، بھائی نے کہیا اوہ فلم سٹار نہیں اے۔ Film star. ٹھیک اے۔ ٹی وی۔ سانولی رنگت والے۔ نہیں بھائی، 15 ہو گئے۔ گورے، گورے نیں۔ 15 ہو گئے بھائی۔ گورے آ۔ وال اوہناں دے ایڈے ایڈے وڈے وڈے رکھے نیں۔ تے لباس والا۔ نہیں بھائی، 16 ہو گئے۔ لباس والا سوال پچھ۔ 16 ہو گئے بھائی۔ بڑا اے، وال اوہناں دے ٹیڈھے آ۔ انڈیا دی فلم وی کیتی۔ 16 ہو گئے۔ 16 ہو گئے۔ ماہرہ خان ہی، ماہرہ خان۔ نہیں لبھنا۔ اوہناں کول کوئی گراؤنڈ ای نہیں بنن ڈیا۔ آہو، پتا ای نہیں۔ پی ٹی وی تے پہنچے اور چار رہ گئے ہلے۔ 14 توں چار رہ گئے۔ نہیں، نہیں، 16، چار رہ گئے۔ اپنے ولوں سائنسدان۔ ہاں، 15 توں بعد پچھیا اے کنے ہونے۔ ہاں جی، 16 ہو گئے نا، چار رہ گئے، چلو۔ ایہدے نال۔ اچھا، ہیرو دا کردار ادا کردے؟ مطلب ہیرو دا کردار ادا کرنا؟ موسٹلی ہیرو دا کردار ادا کردے نیں۔ نہیں، 17 ہو گئے۔ نیّر اعجاز۔ ایہدے نال۔ کیہڑا، کون؟ نیّر اعجاز۔ نیّر اعجاز۔ نیّر اعجاز۔ ہاں، اپنے ولوں سائنسدان بنے، توں وی لبھ لینا ایہناں۔ ایہناں نالوں جانور ای لبھا لیندے، اوہ لبھ جانا سی ایہناں۔ ہن پزل ہوئے، ہیں؟ ہیں؟ پزل ہوئے ہن۔ اج کل وی اوہناں دے ڈرامے آ جاندے۔ آ جاندے وچ وچ۔ وچ وچ جاندے آ۔ 18 ہو گئے۔ اک منٹ، آخری سوال۔ افتخار نہ کریں۔ مچھاں والے وی؟ ہیلو۔ او یار، ایہہ کوئی سوال نہیں ہوندا۔ ایہہ کیہڑا سوال ہوندا؟ تسیں کہہ دو نہیں۔ نہیں، توں کہے گا اوہناں دے ایتھے تل وی آ۔ ہاں۔ تے تسیں دس دیو کہ نہیں اے۔ کوئی گل نہیں ہیگی۔ ہے کہ نہیں اے؟ نہیں۔ نہیں۔ مچھاں والے نہیں۔ ہاں۔ وی تسیں شیو کرنی اے وی تسیں؟ ہاں۔ 19 ہو گئے بھائی۔ 19 ہو گئے بھائی۔ ہاں۔ مہیو سعید یا ہوئی۔ ہیں؟ کون؟ مہیو سعید۔ مہیو۔ مہیو سعید۔ نہیں، مہیو سعید۔ 19 ہو گئے بھائی، چلو۔ یا اوہ جیہڑا نہیں ہوندا، جیہڑا نیلام گھر، نیلام گھر والا۔ اوہ جیہنے اوہ پتی دی مشہوری دتی۔ جیہڑا کہندے کون سا ڈبہ کھولوں۔ اچھا، اوہناں دے کوئی ریلیٹو وی یعنی ہے نیں شوبز دے وچ؟ میرا خیال ہے نیں۔ ہے نیں۔ بس کنفرم۔ لیکن مشہور نہیں اے۔ لیکن میرا خیال اے کہ ہے نیں۔ عمر 60 سال نالوں وی زیادہ؟ تقریباً اینی کو ای اے۔ ایہہ راؤنڈ اباؤٹ ای اے۔ بس ٹھیک، کنفرم فیر اوہ نہیں ہیگا۔ ایہہ تہاڈے بھاویں اک سوال رہندا سی، تسیں تن ہور پچھ لئے۔ آہو، 19 ہو گئے۔ 19 ہو گئے، اک رہ گیا۔ ہن میں پنج گننے، اس توں پہلے پہلے دس دیو۔ ایہہ ایہناں کول 200 وی آ تے نہیں لبھے۔ اک۔ بلبلے ڈرامے دے وچ اوہناں دے کم ہے۔ دو۔ کنے کو پچھنے سوال؟ سر جی، ایہہ جنی دیر تک تسیں نہیں پچھدے، اون تک پچھی جانے۔ ہاں۔ تن، چار۔ خاور وی۔ پنج۔ چلو پنج پچھو۔ بولو، نام لوو جلدی۔ اوہی اے۔ اوہ نبیل دے نال نہیں جیہڑا ہوندا؟ نام لوو جلدی جلدی۔ نبیل دا یاد، نبیل۔ نام لوو جلدی، نام لوو۔ محمود صاحب۔ اوکے جی، محمود صاحب۔ ہاں جی، پڑھ کے سناؤ جی۔ فردوس جمال۔ فردوس جمال۔ کوئی حال نہیں تہاڈا۔ سارے آ فردوس۔ نہیں بھائی، نہیں۔ کلین شیو نیں۔ مچھاں کتے ڈرامے چ رکھیاں ہون گیاں تے ہن رکھیاں۔ کیہڑا ڈرامہ آیا؟ کنفرم، ہاں، آؤندے نیں ڈرامے چ۔ آؤندے آ ہن۔ میں تینوں کہیا، ہاں جی، کتے کتے تسیں دیکھ لینا۔ میں راتیں ہلے ویکھیا اوہدا ڈرامہ۔ آہ لے۔ جھوٹ ای۔ بھائی تسیں اوہی، تہاڈا دماغ خراب۔ 22 سوال تسیں پچھ لئے آ۔ ہاں، تے فردوس جمال صاحب اک دنیا دا اک نام آ ٹی وی ڈرامے دا۔ T V T V دا اک نام آ۔ فردوس جمال، قوی صاحب، ایہناں دوواں توں علاوہ ایس ٹائم جیہڑے مطلب حیات نیں، جیہڑے ایتھے کوئی دو چار پنج ساڈے جی رہ گئے نیں، اوہ جیہڑے توقیر نثار صاحب۔ توقیر نثار نہیں، توقیر ناصر صاحب۔ اوہی۔ ہاں، توقیر ناصر صاحب۔ بھائی، میں جینوئن ایہناں ساریاں چ ای پھر رہیا سی، لیکن اوہ نام نہیں۔ توں ایہناں ساریاں چ کتھوں پھر رہیا مرے؟ دور دور۔ لو جی، لو جی، ہار گئے بھائی، ہار گئے۔ چلو، جانوراں دا۔ لو جی، ایدھروں۔ بس کر دو، ہاں، بندے دی تے ٹھنڈ پے گئی تہانوں۔ ہاں جی، ہن جانور یا پھل یا سبزی؟ جو تہاڈا من آ، تہانوں پتا۔ تسیں صلاح کرو، جانور، پھل کہ سبزی؟ تسیں دسو نا، میں اوس حساب نال گراؤنڈ بنا۔ پھل لبھا لو، تہانوں زندگی چ تے لبھدے نہیں، ایتھے لبھا لو۔ چلو بس کر دے، تہاڈا۔ پھل، سبزی کہ جانور؟ جانور۔ پھل کر لو، اج میرے واہوا ہی پھل دماغ چ آ۔ پرندے وی، پرندے وی۔ چار کیٹاگریاں، پرندے، جانور، پھل کہ سبزی؟ سبزی، جو پھل کر لو اج۔ ہیں جی؟ اج پھل کر لو۔ لو جی، پھل۔ ہاں، پھل کر۔ کٹیا یا پورا ثابت؟ ہیں؟ کر لیندے آں۔ تہاڈے دا پھل لبھانا تے۔ بس۔ لو جی بھاجی۔ میرے پھل چ نہیں بولنا۔ بکواس شروع ہون۔ ون، ٹو، تھری، شروع۔ پھل۔ اوکے۔ سوال کنے؟ 20۔ سوال، 20 سوال۔ 20 سوالاں چ پھل لبھنا جی۔ چلو جی۔ پھل کوئی اوکھا ہی ہونا ای۔ اوہ نہیں، توں لبھ لینا، منٹاں چ لبھ لینا وا جی۔ آپاں ہن گراؤنڈ بنانے آں نا اوس حساب نال۔ پہلا سوال جی، پھل آ؟ ہاں جی، پھل اے۔ پھل؟ یار، میں پہلے کنفرم کر لاں نا۔ تسیں نا وچ بولو، اسیں بولے سی، اسیں بولے سیگے۔ پھل آ جی، دسو تسیں۔ پھل۔ نہیں جی، چین کپی اے۔ نہیں، تسیں کہیا سی پھل۔ پھل آ، پھل آ۔ ٹھیک اے، اک سوال پاؤ۔ پھل آ، اک ہو گیا سوال۔ چلو۔ اوکے، پھل وا۔ اوکے آ۔ ناسپتی۔ ناشپتی اے۔ اوہنے فائنل جواب۔ 19 سوال پئے تیرے کول، توں پہلے رزلٹ کڈھن ڈیا۔ اج دماغ اوہی۔ ناشپتی۔ نہیں، ناشپتی نہیں بھائی۔ ناشپتی نہیں آ، اوہ نہیں گی۔ یار، توں نا نشانیاں دے۔ اوکے، ہرے رنگ دا، لال رنگ دا، پیلے رنگ دا۔ اچھا، ٹھہر جا۔ ہرے رنگ۔ ٹھہر جا۔ دو سوال ہو گئے سی، ہرا وی نہیں، لال وی نہیں، پیلا وی نہیں۔ پیلا وی۔ ست ہو گئے۔ اچھا، اک منٹ۔ آہو، ہن میں، پنج ہو گئے، سوری۔ سیب وی گیا ای، مالٹا وی گیا ای، تے اوہ ہرا جیہا مسمی وی گیا ای۔ اچھا یار، اک تیرا سوال میں پچھ لاں؟ پچھ لاں، پچھ لاں۔ ویکھ لے۔ آہو۔ فنون لطیفہ نال تعلق ہو؟ اوہ پھل وا، پھل وا، اوہ فنون لطیفہ چ اوہ کی، اوتھے ختم تے کسے نے کرنا۔ چھ ہو گئے بھائی، چلو۔ نہیں۔ چھ ہو گئے۔ فنون لطیفہ نال تعلق ہوندا۔ چھ ہو گئے۔ جیہڑا سر تے رکھ کے نشانہ ماردے، اوہ فنون لطیفہ نہیں؟ اچھا جی، چھ ہو گئے۔ سیب تیرا۔ اوکے۔ انگور۔ انگور تے نہیں ہیگے۔ او یار، کوئی نشانی پچھ، توں سدھے پھل پچھنے آ۔ آ، اوہ وی ہرے ہی ہوندے آ، سچ، اوہ نہیں، ہریاں جی آپاں پچھ لیا، اوہ انگور وی ہرے کڈھ دے، پیلے وی کر دے، تے اوہ کیہڑے سی؟ تیجا کیہڑا سی؟ لال، لال۔ سیب وی کر دے، مالٹے وی کر دے، پچھے کی رہ گیا؟ پچھے ککھ نہیں بچدا ساڈے۔ رہندے آ پھل، اوہ کوئی اوکھا ہی آ۔ اوکے۔ چھ ہو گئے یار، جلدی کرو۔ فیصل، توں پچھ یار۔ اوہ جی لئی دا تول کے آ کہ درجناں دے حساب نال لئی دا؟ نہیں، اک گل پچھ۔ ایہہ سوال۔ اک گل پچھ، اک گل۔ تول کے لئی دا؟ اوہ پچھن ڈیا درجناں دے وچ۔ ہیں جی؟ تول کے لئی دا؟ ہاں جی۔ تول کے لئی دا۔ درجناں چ نہیں لئی دا۔ ست ہو گئے۔ اوکے۔ مالٹے باہر کڈھ۔ اوکے۔ ست ہو گئے۔ اوکے۔ آلو بخارا۔ یار، کوئی ایہہ کی گل ہوئی؟ اٹھ ہو گئے۔ اوہ وی تول کے ہی لئی دا آ۔ وی میں اٹھ ہو گئے۔ یار، توں سوال ایداں دا کدوں توں پچھنا وا؟ اوکے۔ ناں لے کے نہیں توں۔ اوہ جیہڑا پھل وا، اوہدے وچوں بی we نکلدے؟ نہیں، نو ہو گئے۔ نہیں، بی we نہیں، خربوزہ وی کڈھ دے۔ بی وی۔ اک ہور پچھاں تیرا؟ پچھ۔ اوہ اگدا اے کہ لمکدا اے؟ او بھائی، پھل اگدا ہی ہوندا وا۔ نہیں، اوہ لمکن والے وی ہوندے۔ دھوکے لمکدے ہوندے آ۔ امب وی لمکدے آ۔ اوہ امب میں پیلا پچھیا تے اوہنوں فارغ کر دے، پیلا وی نہیں گا۔ آہو، پیلے جیہے امب ہوندے آ۔ آہو۔ نو ہو گئے یار، جلدی کرو۔ نو ہو گئے آ۔ امب۔ اوکے۔ اوہ درختاں نال لگدا کہ اگدا؟ ایہہ نہیں، ایہہ تے توں نہیں ہوندا، اک سوال کری دا ہوندا۔ ہر روز تہانوں سمجھاؤنا میں۔ آہ ویکھیں ہن توں بس۔ درختاں نال لمکدا وا یا اگدا وا، آہ کوئی دسن ہی نہیں۔ توں ہن اوہ پھل ذہن چ لیانا۔ ایہہ اسیں جدوں عام روٹین چ روڈ تے جائیے، اوہ لگا ہوندا، سامنے آندا کتے؟ ہاں جی، 10 ہو گئے۔ آندا وا۔ کیہڑے کیہڑے ایدھر آپاں ویکھدے ہونے پھل لگے ہوندے ایریا؟ دس۔ کیہڑی کیہڑی؟ 10 ہو گئے۔ سائز۔ ایدھر امب لائے ہوئے سی اج۔ امب، انگور۔ چل میں تیرا امب وی تے سیب وی، کیلا وی، ایہہ میں ویکھ ہن میں فنون لطیفہ وانگوں سارے سوالاں چ اکو جیہی کداں پانا۔ 10۔ اوہ جیہڑا پھل وا، اوہدا جوس وی بندا؟ 11۔ بندا۔ ہاں۔ بندا وا۔ کیہدا کیہدا؟ انار۔ انار دا نہیں بندا، شواریاں دا بندا، سیباں دا بندا۔ اک منٹ۔ شواریاں دا۔ اک منٹ۔ اوہ انار دا بندا جی۔ 11۔ انار دا۔ سٹاپری۔ سٹاپری۔ نہیں؟ سٹاپری وی نہیں؟ سٹاپری نہیں۔ نہیں، 12۔ اوہدا وی نہیں۔ یار، پچھے کیہڑے رہ گئے؟ کھجور۔ ہیں؟ اوہدے چوں گٹک نکلدی اے۔ کھجور پھل۔ والا سوال، گڈ۔ 12 ہو گئے ہیں جی۔ اوہ چوں گٹک نکلدی۔ گٹک نہیں۔ ہاں جی، 13 ہو گئے۔ کھجور۔ اوہ نہیں، گٹک والی۔ 14 ہو گئے، نہیں۔ اچھا، گٹک والی۔ آڑو۔ 14 ہو گئے۔ آڑو۔ یار، توں جا تے چلو، آڑو رہن دو، آڑو نہیں، آڑو نہیں۔ ہاں، گٹک۔ یار، میری گل سن یار، یا تے ناں لوے۔ ہاں۔ تے یا فیر وچ بھائی، آڑو رہن دو، میرا آڑو رہن دیو۔ ہاں، توں ایداں دے گٹک والے نہ پچھ۔ گنا۔ گنے دا جوس نکلدا۔ گنا پھلاں دے وچ ہوندا وا؟ ہیں؟ گڈھیریاں پھل ہی ہوندیاں وا۔ آہو، گڈھیریاں۔ نہیں۔ گنا۔ 15 ہو گئے، نہیں۔ گنا وی نہیں۔ نہیں۔ گنا وی نہیں۔ 16 ہو گئے۔ گنا وی نہیں یار۔ گری۔ کیہڑی گری؟ آہ جیہڑی اوہ ریڑھیاں تے اوہناں نے لائی ہوندی۔ اوہ ناریل کہنا۔ ناریل، ہاں جی۔ نہیں، 17 ہو گئے۔ اوہ وی نہیں۔ اوہ وی نہیں۔ گری۔ چیگی۔ نہیں، 18 ہو گئے۔ چیگی وی نہیں۔ 18 ہو گئے۔ چاغی والیاں تے کہندا ملدا اے۔ چاغی والے دے؟ آہ چاغی آئس کریم والے، اوہ جوس ویچدے، جوس ویچدے وی نیں لوک اوہدا۔ نہیں۔ نہیں۔ نہیں، اوہ جوس والا نہیں گا، اوہ نہیں گا۔ اوکے آ۔ 18۔ ریڑھیاں تے وی لگا ہوندا وا تے جوس وی نکلدا۔ اوئے، دوانا تے پچھیا ہی نہیں آپاں۔ لکھ لعنت۔ اوئے ہوئے۔ اینا وڈا پھل رہ گیا۔ اوئے ہوئے۔ اوہ جدوں کٹیے وچوں لال ہوندا وا تے اتوں ہرا ہوندا۔ نہیں۔ میں نے کہیا سی ہرا ہے۔ 19۔ اوئے، دوانا ہی ہونا وا، اوہنے کہیا نہیں۔ نہیں، دوانا وی نہیں۔ ہرا تاں نہیں ہوندا یار۔ یار، کیہڑا آپاں چھڈدے آ؟ اک منٹ، گرما نہیں پچھیا میں۔ ہیں؟ نہیں، گرما نہیں۔ پچھ لا، ہور 10 سوال ہور دے دینا تینوں، پچھ لا۔ پچھ لا، 10 ہور سوال دتے۔ گنا، گنا۔ او یار، گنا نہیں ہوندا، گنا، توں وی گنا ہی وچ پایا، گنے دی وجہ توں تیرا اوہ وی اک سوال دی وجہ توں میرے نجا خراب ہوئے۔ گنا وی نہیں گا، ہور کیہڑا؟ چکودرا۔ چکوترا۔ چکودرا۔ چکوترا۔ نہیں، 20 ہو گئے۔ اوہ وی نہیں گا۔ مسمیاں۔ 21 ہو گئے۔ مسمیاں۔ پھلاں دے ناں لینے شروع کر۔ مرود۔ نہیں، 21 ہو گئے۔ مرود وی نہیں۔ فالسا۔ 22 ہو گئے۔ فالسا وی نہیں۔ جامنو۔ 23 ہو گئے۔ جامنو وی نہیں، ایہہ کیہڑا آ گیا یار؟ بیر۔ نہیں، 14۔ بیر وی۔ 24 ہو گئے۔ ڈوکے وی نہیں۔ نہیں، 25 ہو گئے۔ ڈوکے وی نہیں۔ میوے۔ میوہ کیہڑا پھل ہوندا؟ اک منٹ، اک منٹ۔ میوے وی نہیں۔ کنے رہندے سوال؟ پنج۔ پنج رہندے ہلے، پنج رہندے آ۔ سوال نہ کر کے کنے رہ گئے پھل۔ چپ کر کے نا فٹاں دا پچھ، جے نکل گئیاں تے ٹھیک آ، نہیں تے ایتھوں کھا جا۔ جوس نکلدا ہونا، جوس بن۔ جوس وی نکلدا وا، ناسپتی وی نہیں ہو سکدی۔ ناسپتی۔ آہو، ہور کیہڑا ٹنگیا ہوندا؟ ناسپتی۔ یار، کیلا وی آپاں پچھ لیا وا۔ امرود نہیں پچھیا۔ امرود وی پچھیا ہن میں۔ کدوں پچھیا سی؟ آ ہن پچھیا میں، امرود ہی پچھیا وا۔ تربوز نہیں پچھیا۔ پچھیا۔ تربوز وی پچھ لیا۔ ختماں تے پچھ ہوندا۔ آہ وا لوجیکل سوال۔ ختماں تے وی آ فیر آپاں آئٹماں تے۔ اچھا جی، دسو مینوں، ختماں تے ہوندا اے؟ ہاں جی۔ آسان ہو گیا۔ 26 ہو گئے۔ پھلیاں وی پھلاں چ آندا؟ ہیں؟ نہیں؟ نہیں؟ پھلیاں۔ صحیح ہے نہیں؟ نہیں، ایہہ وی۔ پھلیاں نہیں، پھیسیاں آندیاں پھلاں۔ اک منٹ۔ کہندا پھلیاں وی پھلاں چوں۔ اک منٹ۔ کیہڑا کیہڑا رہ گیا؟ اوکے۔ سیب دا جیہڑا مربہ دکاناں تے آئٹم، اوہ؟ نہیں، اوہ وی نہیں۔ سیب دا ہی بندا وا۔ ہاں جی، تے سیب اوہ ہی مربہ ہی۔ نہیں؟ مربہ نہیں مینوں ایہہ۔ مربہ۔ اوئے نہیں اوئے، مینوں معافی دے دے خدا دا۔ مربہ وی نہیں آ، اوہ وی نہیں آ۔ ہور کیہڑا آ گیا یار پھل؟ اچھا، ایہہ پھل برِ ایشیا چ پایا گیا؟ ایہہ مینوں دسو وی، ہاں جی، کہ باہر دے ملک دی کوئی پروڈکٹ ہے؟ ہیں؟ یار، اوہ کہہ رہے۔ ہاں، پوری دنیا چ ہوندا پایا۔ پوری دنیا چ۔ ختم جیہڑے برِ ایشیا چ ہی ہوندے نیں۔ اک منٹ۔ کدی ویکھیا؟ 27 ہو گئے۔ یو کے دا ایہدا ختم آ تے جانا۔ نہیں، نہیں، ہوندے نیں، باہر وی ہوندے نیں۔ 27 ہو گئے۔ اوکے۔ ایہہ پھل دا ہور وی کوئی عزیز وی ایہدے وغیرہ پھل ہے وا؟ مطلب، بھائی، بڑا لوجیکل ہن جداں آ۔ ہاں جی، ہے پھل۔ ہے۔ ہاں جی۔ دو تن طرح دا وا اوہ۔ 28۔ مطلب، کیہڑا ہو سکدا؟ خربوزہ تے دوانا وی ملدے آ، ہیں؟ نہیں، خربوزہ ماما ایڈا کو ہوندا، دوانا ایڈا ہوندا۔ وچ وڈے خربوزے وی ہوندے آ، پر موسمی، کنو، ایہہ ملدے آ۔ ہاں، ایہہ ملدے آ۔ کنو وی ملدا وا۔ اس توں بعد کیلے نال کیہڑی آئٹم ملدی؟ ناشپتی۔ کیلے نال بانس، بانس۔ ناشپتی۔ کیلے نال دوسرا کیلا ملدا۔ سٹرابیری دے نال مل گئے جامنو۔ او یار، بھائی نے کہیا اوہ ختم دے وچ وی پھل یوز ہوندا اے۔ ختم دے وچ وی۔ ختم چ ہن کیہڑے کیہڑے پھل ہوندے آ؟ پھل، پھلیاں ہوندیاں، بھجے چھولے ہوندے آ، کیلے ہوندے، سیب ہوندے، مالٹے ہوندے آ۔ اس توں بعد ہور وی کنیاں ہی آئٹماں ہوندیاں۔ گٹکاں وی ہوندیاں۔ گٹکاں وی ہوندیاں وا۔ آہو، ددھ the glass وی اک پیا ہوندا اوتھے۔ اوکے۔ اچھا، ایہہ پھل جیہڑا، ایہہ جدوں تلا کے لئی دا سی دکاندار توں یا عام روٹین کتے مارٹ توں، ایہہ کلو چ کنے دانے چڑھدے؟ سوہنا سوال اے بھائی۔ آہو۔ کلو چ کنے؟ نہیں۔ لے وی یار، سوال دا جواب دے یار۔ کلو چ کنے دانے چڑھدے؟ بھا جی، تسیں مینوں سوال ایہہ پچھو، ایہہ نہ پچھو کنے چڑھدے آ۔ اچھا۔ تسیں کہو اینے چڑھدے آ، اینے توں زیادہ چڑھدے یا اینے توں گھٹ چڑھدے، ایہہ پچھو۔ کلو چ 30 کو دانے چڑھ جاندے کلو چ؟ نہیں۔ شکرقندی وی نہیں، اوہ وی نہیں۔ 10 کو۔ شکرقندی ختم چ کدوں وچ پئی ہوندی اے؟ میں کہیا شاید پھلاں دے وچ اوہ جداں ہن اوہدے وچ آپاں لئی دا وا، اوہ جیہڑا چاٹ کھائی دی، اوہدے وچ ہوندی نہیں شکرقندی وی؟ ختم چ تاں نہیں نا ہوندی یار۔ اچھا یار، ایہنوں ختم قندی کر ہن کسے ختم کرن دی، اوہ شکرقندی۔ کچھ چاٹ دے وچ پیندا وا اوہ۔ 20 توں تھلے چڑھدے؟ ہنے ای پہنچ جانا آپاں جدوں چڑھن تے فیر۔ ہاں۔ 20 توں تھلے چڑھدے آ۔ اچھا، پتا نہیں کنے سوال ہو گئے ہن۔ جدوں میں ہن اودوں ہٹانے جدوں توں کہے گا نا کہ میں ہار گیا، اودوں ہٹنا ای میں جا۔ مسمی، کیلا نہیں پچھیا یار۔ اوہ کیلا میں پچھ لیا یار، توں پتا نہیں کاہتوں۔ امب۔ امب وی پچھ لیا وا، توں پھٹا لاؤنا وا اللہ دے۔ بس کر دے ہن، مینوں پھل تک پہنچ لین دے۔ اک تے توں نہیں مینوں لبھن دینا۔ آخرلے میرے پنج سوال آ وا۔ لے۔ واہ، واہ۔ پنج سوال تسیں۔ ہاں جی، آخرلے۔ اوہ پھل چھری نال کٹی دا کہ ایداں وی کھا لئی دا؟ توں دئی جا یار جواب۔ دسو، اوہ چھری توں بغیر وی کھا لئی دا، کٹن توں بغیر وی؟ ہاں جی، آہو۔ ہاں جی۔ کھا لئی دا وا۔ سیب۔ چار رہ گئے۔ سیب ای رہ گیا فیر۔ کیلا۔ او یار، کیلا چھلنا پیندا وا۔ یار، ایدھر آ، سوال پچھ توں۔ آہو۔ پچھ توں، کہہ رانی جوس والیاں نے وی اوہ فلیور کڈھیا؟ پچھ۔ نہیں، نہیں، ایہناں دی نہ منی، ایہدے ہے یا اپنی واری۔ بدلہ لین دے، بندہ نہیں نا لبھیا، پھل وی دبن دے، اتے بوری پاؤن دے نا۔ اچھا، مینوں دسو، اوہ کریٹاں دے وچ پیک ہو کے آندا کہ ڈبیاں دے وچ یا بوریاں دے وچ آندا؟ ایہہ تن سوال آ۔ کریٹاں چ آندا؟ نہیں۔ ڈبیاں چ؟ نہیں، نہیں، مینہ پیندا وا۔ ہاں۔ ڈبیاں۔ ہاں۔ ڈبیاں چ آندا وا۔ دو سوال رہ گئے پچھے۔ دو سوال رہ گئے۔ ڈبیاں چ کیہڑا کیہڑا آندا وا یار؟ ڈبیاں چ۔ امب ای آ فیر میرے ذہن چ گھمن پیا۔ امب تے کریٹاں چ آندا وا۔ آہو، کریٹاں چ نہیں، اوہ ڈبیاں۔ آلو بخارا، آلو بخارا۔ اک رہ گیا، اک رہ گیا۔ کیلا۔ اوئے کیلا کھلا ای ہوندا وا۔ اوہ بھلا جنے مرضی توں لے آ۔ اوہنوں بھاویں ڈبیاں چ پا لے توں۔ اوہ نہیں، ڈبیاں چ نہیں، کیلا نہیں ہونا۔ اک سوال رہ گیا یار، جلدی کرو یار، مکاؤ۔ اوئے، ختم۔ کی؟ خرمانی۔ نہیں، پورے ہو گئے، ہار گئے بھائی۔ خرمانی۔ سیب۔ نہیں بھائی، ہار گئے۔ کیلا۔ نہیں۔ کیلا سیگا۔ ہار گئے۔ نہیں۔ ہار گئے۔ دسو کیہڑا؟ کی؟ ہار گئے؟ ہاں جی۔ نہیں، کوئی ناں لے نا، کوئی فائنل اک ناں لے۔ فائنل لے لینے آں۔ آڑو۔ نہیں بھائی۔ آڑو کہیا تے سیگا توں ہن۔ نہیں بھائی۔ آڑو نہیں، آڑو وی نہیں۔ نہیں، آڑو اوہنے کہیا سی، پر اوہنوں میں کہیا کہ توں سدھے ناں لئی جانا تے ایہناں نے سمجھیا کہ شاید ایہی سی تے میں گل گھما تی۔ بھائی نا میسج دسنا۔ دسو۔ چیری۔ ہاں، ویکھ لا۔ ہور لبھنی سی اوہنوں؟ چیری؟ اوہنوں پتا ای نہیں۔ یار، چیری دا مینوں پتا وا، میں کہیا وی اودوں چیگی، میں جیہڑا کہیا نا۔ نہیں کہیا، نہیں کہیا۔ چیگی میں کہیا۔ چیگی کہیا نے۔ اوہ چیگی نہیں، چیگی کیہڑی ہوندی؟ چیگی اوہدی لفظ چ بھاویں غلطی ہو گئی۔ اک منٹ ٹھہر جاؤ، اک منٹ۔ ہاں جی۔ ٹھہر جاؤ۔ توں کہیا چیگی تے ملدا اوہ؟ ہاں جی۔ میں تینوں پچھیا چیگی تے مطلب، توں کہیا اتھوں چیگی آئس کریم تے ٹھہر جا۔ پورے شو چ اوہنے چیگی کہیا ہووے، چیری کہیا ہووے، بس کر جا، منافقاں والا منہ نہ بنا۔ منافقاں والا منہ نہ بنا۔ اوہنے چیگی کہیا سی۔ بھائی جان، ریکارڈنگ ہو رہی تناں کیمریاں چ۔ اوہ نہیں کہیا ایویں۔ تناں کیمریاں چ ریکارڈنگ ہو رہی۔ میں کی پتا کھا گیا وچوں؟ جے اوہنے چیری کہیا ہووے، چیگی وی کہیا ہووے، توں چیگی کہیا۔ تے میں تینوں کہیا چیگی کی؟ توں کہیا چیگی آئس کریم تے ہوندا اوہ۔ تسیں کہیا کہ جوس ایہدا ملدا۔ ہاں جی، ایہدا جوس بنا لو، ایہہ چ گٹک وی، سن لا ہن۔ ایہدے چ گٹک وی ہوندی اے، پوری گٹک ہوندی اے۔ ایہدا جوس وی، جوس دنیا دے ہر پھل دا بن جاندا۔ جیہدا خربوزے دا بنوا لا۔ ایہدا نہیں وکدا جوس استاد۔ وکدا وا، میں پیتا وا۔ آہ رات نوں دھوبی گھاٹ دے سامنے دکان آ۔ جا جنا مرضی اوہدے کول پی لا، چیری دا۔ چیری ایڈا مشہور، فیر میں تینوں وی کہہ وی دتا کہ ڈبیاں چ آؤندا وا۔ ڈبیاں چ فیر میں آڑو اوڑو ای پانے سی، میں ہور کی پاندا ڈبیاں چ، مینوں دسو، ہیں؟ ڈبے چ چیری آؤندی، ڈبے چ آلو بخارا۔ ختم چ نہیں آندے، ختم چ کتھے آندے؟ اچھا، ختم چ کوئی سلیکشن آ بئی ایہہ ہی پھل نیں، ختم چ جو مرضی رکھ لے توں۔ ختم چ چیری کون رکھدا؟ فرید، ایمانداری نال دسیں، تیرے خاندان چ کنے ختم ہوئے آ؟ کتے چیری ویکھی؟ یار، ہن میرے خاندان the comparison نہ، اوہ تے بہت کچھ رکھدے۔ یار، امیر بندے رکھدے آ اوہ۔ لو جی ناظرین، لو جی، میں تہانوں صحیح گل دسدا، رولا کی اے۔ تسیں میری حاضر دماغی دا اندازہ لاؤ مینوں پتہ سی کہ ایہنے چیری زندگی چ تے ذہن چ آؤنی نہیں۔ ایہنے خرمانیاں، گنے، گڈھیریاں، ٹھیک ہے نا؟ آڑو وی اوہ دل تے پتھر رکھ کے گیا اوہنوں بڑی مشکل۔ نہیں، آڑو اوڑو اوداں چیگی میں لوکاں نوں دیکھیا وا لیندے لوندے نوں۔ چیگی نہیں یار۔ او یار، میں اوہنوں چیگی کہنا وا۔ ہے اوہ چیری۔ توں چیگی چیری کہیا ای نہیں، تیرے ذہن چ نہیں آیا پورے شو چ دوواں دے۔ تہاڈے دوواں دے نہیں آیا۔ میں استاد جی، اوہنے کہیا سیگا جنا مینوں مکر جاؤ تے کی کر لینا تہاڈا۔ استاد جی، فیصل نوں اک چھوٹی جیہی کسوٹی جانوراں والی بھجا لو۔ نہیں، رہن دے توں۔ نہیں، توں رہن دے۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا تے گل ایہہ آ، جاندیاں بہاراں دا نا میں تہانوں اک صرف ماڑی جیہی گل دسنی اے تے ہتھیں نہیں پینا میرے کسے نے، ہتھیں نہیں پینا، ٹھیک اے۔ گل ایہہ اے کہ اوہ پھل میں جیہڑا اوہنوں پہلے بھیجیا سی نا، اوہ سی آڑو۔ میں تہانوں دسدا ہویا کی۔ ٹھہر جا، ٹھہر جا اک منٹ، ٹھہر جا اک منٹ، ٹھہر جا، ٹھہر جا۔ استاد جی۔ ٹھہر جا۔ اچھا، میں ایہنوں آڑو بھیجیا نا، اوہ ہن نحش سدھے ناں لئی جا رہیا، اوہ سدھے ناں لئی جا رہیا۔ تے ایہنے کہیا آڑو، تے میں کہیا یار ہن سدھے ناں لین لگ پیا، کہندا آڑو مس کر دیو، آڑو مس کر دیو، آڑو کدوں کر دیو، کہندا آڑو کدوں کر دیو۔ میں کہیا شکر آ۔ تے ہن ایہہ نا ایہناں نے کہیا بھئی استاد پھسل گیا، استاد نے آڑو تے گیم پائی، استاد جی آڑو آ۔ تے ہن اوہنوں نا روحانی طور تے سمجھانا چاہ رہے۔ مینوں کہیا ایہنے۔ ایہنوں پچھیا اینڈ تے، کہندا ایہناں نوں استاد نوں پچھیا اینڈ تے، ڑو ہوندا ڑو؟ نا ڑو۔ اچھا، اوہنوں سمجھاؤن دی کوشش کر رہے۔ میں وی کہیا، استاد کی گیم پاواں، کیہڑا پھل آ جیہدے چ گٹک وی آ تے ہے وی پھل آ تے آندا وی ڈبیاں چ آ۔ میں کہیا چیری۔ میرے اپنے اینڈ تے ذہن چ آئی چیری۔ میں بھاجی جیہڑا میں فون پھڑیا وچ، فون پھڑ کے اوہنوں میں ڈیلیٹ کیتا، اگوں اوہنوں میں چیری بھیج۔ نہیں استاد جی، آہ غلط گل اے۔ استاد جی، ایہہ غلط گل اے۔ پہلے آڑو لکھیا، بعد چ میں اوہنوں چیری کر دتا۔ میں کہیا ہاں بھئی دس، اوہ کہندا چیری۔ ایہدا مطلب میں جت گیا فیر۔ سٹارٹ جیہڑا کیتا سی نا، یار، جتن دی گل نہیں، پتہ کی گل آ، جداں توں کھیڈدا نا، چلو، گانہہ توں میں نام نہیں ایداں دے مطلب زیادہ زیادہ 15، 20، 25 پھل نیں، اوہ توں نام لئی جائیں گا۔ میں گانہہ توں پھل، کسے چیز the product نام نہیں لینا۔ نام نہیں لینا۔ میں اوہ جداں اوہنوں کہیا سی پانی رکھدا اوہنوں۔ ہاں، انج دا توں لبھنا وا، نام نہیں لینا، پتہ کیوں، فیر سمجھ آ جاندی اے۔ اوکے۔ لیکن میں کیونکہ میں جیہڑا چیری وی لبھی، اوہ وی بالکل میں صحیح لبھی۔ ٹھیک اے نا؟ باقی میں آڑو تے صحیح پہنچیا۔ نہیں، چیری دا اک سوال میں غلط بندا، اک سوال اگر توں دیکھ، توں کہیا سی 50 دانے چڑھدے نیں، ہاں جی۔ 10 دانے چڑھدے نیں، ہاں جی۔ تے میں تینوں کہیا سی کہ اوہدے لاگے لاگے، ہاں جی۔ یعنی اینے کو تقریباً، ہاں جی۔ تے اوہدے زیادہ چڑھدے آ۔ لیکن تسیں چارے ای نحش، ڈنگر، جاہل لوک او تسیں، تہانوں جدوں مرضی گھما کے کھیڈ لو، کوئی رولا ای نہیں تہاڈا ہیگا۔ سانوں پتہ لگ گیا سی فرید بھائی نال میری۔ تہانوں آڑو توں پتہ لگا جدوں ایہنوں میں نتھی کرایا آڑو تے۔ تے ایہہ کہندا، نہیں نہیں، آڑو نہیں، آڑو نہیں، آڑو نہیں۔ میں کہیا شکر آ۔ تسیں انج ای ساڈے نال گھما دیندے، جیہڑے اسیں پوائنٹ the سوال، اوتھے تسیں سانوں گھما دیندے۔ نہیں نہیں نہیں، نہیں، چلو چلو۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، خوش رہو، ساڈے نال رہو، ایداں ای ہسدے وسدے رہو۔ اور فیر اک دفعہ سیلاب زدگان جیہڑے نیں، اوہناں واسطے بہت بہت دعاواں نیں اور اوہناں واسطے ودھ چڑھ کے حصہ لوو، جو جو اسیں کر سکدے آں۔ حالات سانوں پتہ اے ملکی لیول تے بہت زیادہ ڈاؤن ہوئے پئے نیں، مہنگائی بہت زیادہ ہو گئی، لیکن ایہدے باوجود جنا جنا حصہ پیندا، جو جو پیندا، تسیں ایہہ سمجھو کہ میں تے مطلب ایہہ سوچیا سی کہ یار جیویں جنا مرضی حالات خراب ہون، مطلب میرے اگر گھر دے حالات جنے مرضی خراب نیں، بھئی میرے کول کھان نوں وی نہیں ہیگا یا بڑی مشکل گزارا ہو گیا، خدا نخواستہ، خدا نخواستہ میرے گھر دے وچ ای کسے نال کوئی ایکسیڈنٹ ہو جاندا تے میں پتہ نہیں کتھوں پھڑ تڑ کے لاؤنا ای اے نا۔ مطلب اس ٹائم میں ایہہ تے نہیں کہنا کہ یار میرے بھرا دا ایکسیڈنٹ ہو گیا یا اوہنوں کوئی سٹ لگ گئی اے یا کسے نوں، تے میں جو ہاسپٹل گیا تے میں اوہناں نوں کہواں جی میرے کول تے ہے نہیں جی علاج کرنا، انج تے نہیں نا ہوندا، کریدا ای اے نا۔ اوہ وی ساڈے اپنے بھین بھرا نیں تے اوہناں لئی وی جنا جنا ہو سکدا، ضروری نہیں کہ تسیں لکھاں روپے دینا، جنہاں نوں اللہ نے زیادہ دتا زیادہ دین، جنہاں نوں اللہ نے جنا دتا اوس حساب نال سارے کول اسیں وی کر رہے آں۔ اوتھینٹک ذرائع جیہڑا وا اوہ ویکھ کے۔ اوہ جیہڑے، میں کجھ لوکاں نوں ایسیاں نوں جاندا جنہاں نے کیمپ لائے نیں، اوہناں نوں اوہ میرے حساب نال مطلب اوہ بالکل ٹھیک نیں، میں اوہناں نوں بھیج دتے نیں۔ جے کہو گے تاں بھائی میں اوتھے کل پرسوں آپاں چلے جاواں گے، نشاط آباد دے کول لگے نیں۔ مطلب گارنٹی ایہہ اے کہ مینوں ایہہ یقین اے کہ یار اوہ بندے اس طرح نہیں کر رہے۔ ٹھیک اے جی۔ تے جے کہو گے تے بھائی آپاں چلے جاواں گے، اوتھے ویڈیو بنا لاں گے، اوہناں بندیاں نوں مل لاں گے، پچھ لاں گے ہر طریقے نال۔ تہاڈا دل بھجے اودھر نوں منے تے اوہناں the address address لے لاں گے، تسیں اوہناں نوں بھیج دینا۔ اگر نہیں تے تہاڈی مرضی۔ ٹھیک اے جی۔ تے باقی ایہہ اے کہ بھئی میں جو کر سکدا ساں جی، میں اللہ دا شکر اے میں کر دتا ساریاں نے، بلکہ اسیں اکٹھے۔ تے تسیں وی کرو تے اپنا بہت خیال رکھنا۔ انشاءاللہ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔